دوستو، ویرو، السلام علیکم۔ اج میری جیہڑی نظم اے، ایہہ فوجی بھرتی تے لکھی گئی اے کہ بھرتی سی فوج دی تے فوجی کجھ آئے سن۔ بھرتی سی فوج دی تے فوجی کجھ آئے سن، منڈے اوہناں پنڈ دے لین وچ لائے سن۔ پنج ست میرزادے لین چ کھلوتے سن، بوسکی دے کپڑے تے ہتھ مونہہ دھوتے سن۔ چنگے سوہنے گبھرو تے شاہ زور لگدے، لاٹو وانگوں چہرے اوہناں ساریاں دے جگدے۔ کہن لگے، اساں کجھ شرطاں لکھانیاں، پکی طرح ڈائری اتے نوٹ وی کرانیاں۔ ہو کے اساں بھرتی تے تہاڈے نال جانا اے، تساں سانوں کسے وی نہ کم اتے لانا اے۔ ہو کے اساں بھرتی تے تہاڈے نال جانا اے، تساں سانوں کسے وی نہ کم اتے لانا اے۔ جدوں اسیں ستے ہوئیے سانوں کوئی اٹھائے نہ، ساڈے کولوں کوئی وی مورچے پٹائے نہ۔ تے صبح شام نکا گوشت ساڈے لئی پکانا جے، تے گھیو ہووے دیسی جیہدا تڑکا لگانا جے۔ تے جنگ جدوں لگے اودوں چھٹی سانوں چاہیدی۔ جنگ جدوں لگے سانوں چھٹی اودوں چاہیدی۔ سننی نئیں چاہندے اسیں خبر کوئی لڑائی دی۔ تے شرطاں نیں سوکھیاں، لک نہ لکا اے، ہن دسو آسی نوں کنی تنخواہ اے۔ شرطاں نیں سوکھیاں، لک نہ لکا اے، ہن دسو آسی نوں کنی تنخواہ اے۔